قاری احمد حسن ساجد حفظہ اللہ تعالی، ان کو دعوت خطاب دوں گا کہ وہ اپنے مخصوص انداز میں قرآن و حدیث کی روشنی میں ہمیں نصیحت فرمائیں۔ حضرت مولانا قاری احمد حسن ساجد حفظہ اللہ تعالی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وسارعوا إلى مغفرة من ربكم وجنة أرضها السماوات والأرض أعدت للمتقين، أو كما قال الله تعالى في مقام آخر: فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا۔ مہمان گھر ابدا آندا پیا، مہمان دی آمد سبحان اللہ، جدا ایک ایک حرف عبادت ہے، قرآن دی آمد سبحان اللہ، تے جدا ایک ایک لمحہ برکت والا، ذی شان دی آمد سبحان اللہ۔ ست بسم اللہ جی آیا نو، رمضان دی آمد سبحان اللہ۔ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات، ماشاءاللہ پہلی مرتبہ تواڈی اس جامع مسجد دے اندر تواڈی زیارت دا موقع ملے ہے۔ میرے تو قبل اللہ دی رحمت اور توفیق خاص نل علماء کرام تو صحباب نل ہم کلام ہو چکے۔ خطیب پاکستان، مبلغ اسلام، پیارے بھائی جان حضرت مولانا حبیب الرحمن صاحب حافظہ اللہ تعالی، انہاں دی دعوت حاضری دا موقع ملیا۔ میرے دائیں اور بائیں کثیر تعداد دے اندر علماء کرام تشریف فرما نے۔ حضرت مولانا علامہ عبدالصمد معاذ صاحب حافظہ اللہ تعالی، مرکزی رہنما مرکزی جمعیت اہل حدیث پاکستان، یادگار اسلاف حضرت مولانا سردار عابد صاحب حافظہ اللہ تعالی، برادر اکبر حضرت قاری محمود الحسن ساکی صاحب، دیگر علماء کرام کثیر تعداد دے اندر تشریف فرمانے، قائدین جماعت تشریف فرمانے۔ اللہ تعالیٰ مسجد دی انتظامیہ، نمازی، جماعتی احباب، اہل علاقہ بھر تو تشریف لے کر کے آن والے معززین، معزز علماء کرام، مالک کائنات سب تے اپنیاں خاص رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ جدید دور اکثر پڑھے لکھے لوگاں دی زبان تے ایک جملہ گردش کر رہے ہے کہ دنیا بڑی فاسٹ ہوگی، دنیا بڑی تیز ہوگی ہے۔ واقعی دنیا تیز ہو گئی ہے، فاسٹ ہو گئی ہے۔ ایک وقت ہوندا سی اج تو 30-35 سال پہلا، خط لکھیا جاندا سی، لیٹر باکس دے اندر ڈالیا جاندا سی، انہوں ڈاکیا پکڑدا سی، اندرون ملک کئی دن لگ جاندے سنے خط پہنچ دیاں، بیرون ملک کئی مہینے لگ جاندے سنے خط پہنچ دیاں۔ ہن دنیا اتنی فاسٹ ہو گئی ہے کہ 7:17 تے واٹس اپ تے میسج کیتا ہے تے 7:17 تے ہی اگے خط موصول ہو جاندہ ہے۔ واقعی دنیا فاسٹ ہو گئی۔ آج تو 15-20 سال پیچھے چلے جو تے فیصلہ آبادوں ملتان جانا ہوندا سی تے 7-8 گھنٹے لگ جاندے سی، تے ہن 2.5-3 گھنٹے بندہ فیصلہ آبادوں ملتان پہنچ جاندہ ہے۔ واقعی دنیا فاسٹ ہو گئی ہے۔ اگے ایک وقت ہوندا سی لوگ حج کرن جاندے سن
ਤੇ ਹੱਜ ਤੇ ਜਾਣ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਕੋਈ 2-3 ਮਹੀਨੇ ਪਹਿਲੇ ਜਾਣਾ ਪੈਂਦਾ ਸੀ। ਤੇ ਹੁਣ ਇਤਨੀ ਫਾਸਟ ਹੋ ਗਈ ਹੈ ਕਿ ਹੱਜ ਦੇ ਦਿਨਾਂ ਤੋਂ 2-3 ਦਿਨ ਪਹਿਲੇ ਬੰਦਾ ਜਾ ਕੇ ਤੇ 5-7-10 ਦਿਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਹੱਜ ਕਰਕੇ ਵਾਪਸ ਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਵਾਕਈ ਦੁਨੀਆ ਫਾਸਟ ਹੋ ਗਈ। ਲੇਕਿਨ ਮੈਂ ਜਿਹੜੀ ਬਾਤ ਸਮਝਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ ਵਾਂ ਕਿ ਅਸੀਂ ਇਹ ਤੇਜ਼ੀ ਦੇ ਚੱਕਰ ਦੇ ਅੰਦਰ ਹਾਂ। ਤੇਜ਼ੀ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕਰਕੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅਸੀਂ ਚੰਦ ਸੈਕਿੰਡ ਇਸ਼ਾਰੇ ਤੇ ਵੀ ਖਲੋ ਸਕਦੇ। ਉੱਥੇ ਨਾ ਮਿੰਟ 1.5 ਮਿੰਟ ਦਾ ਇਸ਼ਾਰਾ ਹੁੰਦਾ, ਜ਼ਿਆਦਾ ਤੋਂ ਸੈਕਿੰਡ ਹੁੰਦੇ ਨੇ। ਉੱਥੇ ਵੀ ਸਾਡੇ ਕੋਲ ਖੜਾ ਹੋਇਆ ਜਾਂਦਾ। ਅਕਸਰ ਅਸੀਂ ਇਸ਼ਾਰਾ ਤੋੜ ਦਿੰਦੇ ਹਾਂ ਕਿਉਂਕਿ ਅਸੀਂ ਤੇਜ਼ ਬੜੇ ਹੋ ਗਏ, ਫਾਸਟ ਬੜੇ ਹੋ ਗਏ। ਇਹਦੀ ਵਜ੍ਹਾ ਕਰਕੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ 2-2 ਹਜ਼ਾਰ ਦੇ ਚਲਾਨ ਵੀ ਭਰਦੇ ਪਏ ਤੇ ਬਾਅਦ ਫਿਰ ਨਹੀਂ ਆਉਂਦੇ ਕਿਉਂਕਿ ਅਸੀਂ ਤੇਜ਼ ਹੋ ਗਏ ਦੁਨੀਆ ਦੇ ਮਾਮਲੇ ਦੇ ਅੰਦਰ। ਲੇਕਿਨ ਮੇਰੇ ਦਾएं बाएं ਉਲਮਾਏ ਕਰਾਮ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਨੇ ਪੂਰੀ ਜ਼ਿੰਮੇਦਾਰੀ ਨਾਲ ਗੱਲ ਕਰਨ ਲੱਗਾ। ਕਿਸੇ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦੀ ਇੱਕ ਆਇਤ ਦੇ ਅੰਦਰ, ਕਿਸੇ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਇੱਕ ਹਦੀਸ ਦੇ ਅੰਦਰ ਐਸਾ ਕੋਈ ਹੁਕਮ ਨਹੀਂ ਕਿ ਦੁਨੀਆ ਦੇ ਮਾਮਲੇ ਦੇ ਅੰਦਰ ਤੇਜ਼ ਹੋ ਜਾਓ, ਦੁਨੀਆ ਦੇ ਮਾਮਲੇ ਦੇ ਅੰਦਰ ਫਾਸਟ ਹੋ ਜਾਓ। ਹਾਂ, ਅੱਲਾਹ ਦੇ ਕੁਰਾਨ ਨੇ ਵੀ ਕਿਹਾ ਹੈ, ਨਬੀ ਪਾਕ ਦੀਆਂ ਹਦੀਸਾਂ ਵੀ ਦੱਸਦੀਆਂ ਨੇ ਕਿ ਦੀਨ ਦੇ ਮਾਮਲੇ ਦੇ ਅੰਦਰ ਫਾਸਟ ਹੋ ਜਾਓ, ਦੀਨ ਦੇ ਮਾਮਲੇ ਦੇ ਅੰਦਰ ਤੇਜ਼ ਹੋ ਜਾਓ। ਲਓ ਮੈਂ ਕੁਝ ਮੁਕਾਮਾਤ ਅੱਲਾਹ ਦੇ ਕੁਰਾਨ ਦੇ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ तिलावत करांगा। दुआ करना अल्लाह ताला शरा सदर फरमाए, किताब व सुन्नत के मुताबिक मैनू हक सच बयान करने दी तौफीक अता फरमाए। रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह ताला ने नबी पाक ने सलातो सलाम दे सीना पाक ते कुरान पाक नाज़िल फरमाया। फरमाया आऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम वसारियू इला मगफिरतिम मिर रब्बिकुम व जन्नतिन अर्जुहस समावातु वल अर्द उइद्दत लिल मुत्तकीन। अल्लाह फरमाते ने जल्दी करो, तेजी करो, फास्ट हो जो अल्लाह दी किस मामले दे अंदर। फरमाया रब दी मगफरत दे वल ते रब दी जन्नत दे वल। बंदे को गलती हो जाती है, गुनाह हो जाता है तो माफ़ी मंगन लगे रब को जल्दी करनी है। गलती हो जाना बड़ी बात नहीं, गलती ते डट जाना ते गलती दी रब को माफ़ी ना मंगना ये बड़ी बात है। अगर गुनाह हो गए, किसी भैन भरा नाल ज़्यादती हो गई है, रिश्तेदार नाल को ज़्यादती हो गई है, माफ़ी मंगन दे अंदर जल्दी करनी है। को गलती कर बैठे रब दी नाफरमानी कर बैठे, अल्लाह को माफ़ी मंगन लगे अज जल्दी करनी है। अगे अल्लाह फरमाते ने जन्नत वास्ते जल्दी करनी है। की माना नेकियां कर लगे देर नहीं करनी। जेड़ा नेकी दा मौका हाथ दे अंदर आ गया उथों नहीं जान देना, क्योंकि जिंदगी दा जेड़ा लम्हा गुजर जांदा है वो लम्हा दोबारा नहीं लभया करदा। जिंदगी दा जेड़ा दिन गुजर जांदा है वो दोबारा नहीं आंदा। जिंदगी दा जेड़ा महीना गुजर जांदा है वो दोबारा कोई नहीं आंदा। जिंदगी दा जेड़ा साल गुजर जांदा है दोबारा कोई नहीं आंदा। नहीं यकीन आंदा ते अपने दाएं बाएं वेख ले। पिछले रमदान दे अंदर कई साडे रिश्तेदार, कई सज्जन यार इसे मस्जिद दे अंदर साडे नाल बैठिया करदे सन। साडे नाल रल के शहरियां करन वाले, साडे नाल रल के अफतारियां करन वाले उन्हां जाके कब्रां दे अंदर डेरे ला लेने। वीर सोहणिया नेकी दा मौका मिलदा ते हथों नहीं जान देना। नेकी दे मामले दे अंदर जल्दी करनी है। वसारियू इला मगफिरतिम मिर रब्बिकुम व जन्नतिन अर्जुहस समावातु वल अर्द उइद्दत लिल मुत्तकीन। फरमाया उस जन्नत दे वास्ते जल्दी करो जिदी वुसअत जमीनों आसमान दे नालों ज़्यादा। मैं कहंदा उन्हां बंदे ने 5 मरले दा लैंटर पाना होवे ते बंदा डबल शिफ्ट गान लग जांदा है। कहंदा है पहले मैं 8 घंटे ड्यूटी करदा सां, हुण 16 घंटे भी चल सकना क्योंकि मेरे बच्चों के मकान की छत पै गए। मैं एक्स्ट्रा मेहनत करना चाहना वा। मैं एक्स्ट्रा नबी पाक ने सलातो सलाम दा उम्मतियां रहमत कायनात ने सलातो सलाम दे नाल प्यार
کرنا دنیا دے مکان واسطے محنت کرنا پر آخرت واسطے محنت کوئی نہیں کردا آخرت واسطے جلدی کوئی نہیں کردا 5 مرلے دا پلاٹ او دا لینٹر پان واسطے 24 گھنٹے ڈیوٹی کرن واسطے تیار ہے کہ اللہ فرماندے نے میرے بندے اس جنت دیاں تیاریاں کر جلدی کر دی وسعت اسی زمین و آسمان دے نالوں زیادہ بڑھائیے دوسرا مقام اللہ دے قرآن دا اللہ فرماندے نے فاستبقوا الخیرات فرمایا نیکی دے کماں دے اندر خیر دے کماں دے اندر سبقت لے ڈو تیسرا مقام فرمایا فاستبقوا الخیرات الی اللہ مرجعکم جمیعا فرمایا نیکی دے کماں دے اندر جلدی کرو تسی سارے میرے بعد لوٹ کے آنے چوتھا مقام اللہ دے قرآن دا فرمایا والسابقون السابقون اولئک المقربون فی جنات النعیم فرمایا سبقت لجان والے تے کمال لوگ نے ایک ہوئی رب دے مقرب نے تے رب دیاں جنتاں دے مہمان نے اللہ تعالیٰ نے سورۃ الانبیاء دے اندر اپنے کئی نبیاں دا تذکرہ فرمایا انہاں دے خلات واقعات تے انہاں دے امتحان تے ازمائشاں دا تذکرہ فرمایا نہ لے کے اللہ تعالیٰ نے تقریباً 12-13 پیغمبران دا تذکرہ کیتا 12-13 پیغمبران دا تذکرہ کرم تو بعد اللہ فرماندے نے انہم کانوا یسارعون فی الخیرات انہم کانوا یسارعون فی الخیرات ویدعوننا رغبا ورہبا وکانوا لنا خاشعین فرمایا ساڑھے جتنے بھی نبی شن سارے نیکی دے کماں دے اندر جلدی کرن والے نیکی دا موقع میسوران دا تے فوراں نیکی کر گزر دے اللہ اکبر آؤ میں دو تین حدیثاں سناواں تے گل اگے بدائیے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ ٹلے ٹلے بول دے اچھی پڑھو صلی اللہ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم لگتا ہے تواڈا منہ مٹھا کرانا بڑا پھر بولو گے سارے جہاں تو والا نسبت حضور دی قرآن دس دائے عظمت حضور دی اور لوگ کہیں دے نے وابی بے نسبتے نے انہاں دا پیر کوئی نہیں میں کہنا ساڑی جس ہستی وال نسبت ہے اس ہستی ورگی ہستی کوئی نہیں سارے جہاں تو آلہ نسبت حضور دی قرآن دس دائے عظمت حضور دی سارے جہاں تو آلہ نسبت حضور دی قرآن دس دائے عظمت حضور دی اور بن دیکھے دیتے کروڑا نثار نے بن دیکھے دیتے کروڑا نثار نے ایسی بنائی رب نے صورت حضور دی اچھی کو سبحان اللہ ایسی بنائی رب نے صورت حضور دی سارے جہاں تو آلہ نسبت حضور توجہ میرے وال کرو میرے نال مل کے پڑھو سارے جہاں تو آلہ نسبت اور جنہ جنہ دی نسبت ہوتے بولو نا سارے جہاں تو آلہ نسبت حضور دی قرآن دس دائے عظمت حضور دی قرآن دس دائے عظمت حضور دی سنے آٹے جملہ امام تادہ ہوئے کل جگہ دی دالتی گوتی چپا لئی کل جگہ دی دالتی
دولت جھولی چ پا لئی وے گلی مسا دیا برکت حضور دی ویکھی گلی مسا دیا برکت حضور دی راؤنا سی والیو فیصلہ بدیو گواہی پاؤ سارے جگہ تو آلہ نسبت حضور بولو تسی بولنا تے پھر گل بڑھنی سارے جگہ تو آلہ نسبت حضور سارے اللہ دی قسمیں اگر میرے کو ٹائم ہوندا میں پڑھتا رہندا پلیکھے دور کر کے جاندا سارے جگہ تو آلہ نسبت حضور سارے نہیں بول دے بے محبت نال بولو مینوں خوش کرن واسطے بالکل نہ بولو اس واسطے بولو سونے دی نات تاکہ قیامت والے دن سونے دے خطوں خود کوثر مل جائے سارے جگہ تو آلہ کی دساں اس نسبت دا پوچھنا چاہنا ہے تے بلال نو پوچھ کے ویکھ لے اس نسبت دا پوچھنا چاہنا ہے تے خبیب نو پوچھ کے ویکھ لے سولی تے لٹ کے بھی نسبت نہیں چھڑی اس نسبت دا پوچھنا چاہنا ہے تے سلمان فارسی نو پوچھ کے ویکھ لے سارے جگہ تو آلہ نسبت حضور دی قرآن دسدائے عظمت حضور جے چانائے دوستا زندگی سمر جائے جے چانائے دوستا زندگی سمر جائے دل تو کر قبول سیرت حضور دی دل تو کر قبول سیرت حضور دی آخری باری ذرا گونج پاؤ سارے جگہ تو آلہ سارے جگہ تو آلہ نسبت حضور دی قرآن دسدائے عظمت حضور دی صدقے جاواں نبی پاک نے صلاۃ و سلام دے صحابی حضرت انس رضی اللہ عنہ بیان کر دینے میرے پیغمبر دے سینہ پاک تے قرآن پاک نازل ہویا اللہ فرماتے نے لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم اللہ فرماندے نے میرے رستے دے اندر او چیز خرچ کرنی ہے جڑی تانوں سب تو زیادہ پیاری لگ دی ہے سب تو زیادہ محبوب لگ دی ہے اے قرآن پاک دی آیا مبارکہ میرے پیغمبر دے سینے تے نازل ہوئی نبی پاک نے اپنے صحابہ نو پڑھ کے سنائی اناسی دے رہن والے ہو میرے پیغمبر دے صحابہ نبی پاک دیاں باتاں تے قرآن پاک دیاں آیتاں تے عمل کر دے سن ادھر آسماناں تو قرآن پاک نازل ہوندا سی ادھر صحابہ آیتاں دی تصویر تے تفسیر بن کے وقا دیندے سن اس مجمع دے اندر بیٹھے میرے پیغمبر صلاۃ و سلام دے صحابی حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ انہاں دے ایک باغ مسجد نبوی دے بالکل سامنے اللہ اکبر اس باغ دا پھل بڑا پیارا ہے اس باغ دے اندر ایک کنواں ہے او دا پانی بڑا میٹھا ہے میرے پیغمبر اکثر مسجد نبوی وچوں نکل دے اس باغ دے اندر جا کے بیٹھ جایا کر دے اس باغ دا پانی پیا کر دے اس باغ دا پھل کھایا کر دے حضرت ابو طلحہ کہندے نے سنیو او جڑا باغ ہے مسجد نبوی دے سامنے مینوں بڑا پیارا ہے مینوں بڑا چنگا لگ دے سنیو اللہ دا قرآن کہندا لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون اللہ دے راستے دے اندر وہی خرچ کرنا چاہیدا جڑا رب دا تانوں سب تو زیادہ چنگا لگ دے سنیو اے جڑا باغ ہے میں اللہ دے راستے دے اندر وقف کر چھڈیا ہے موقع ملیا نیکی دا تے منٹ پر واسطے بھی تاخیر کیتی
ہاں نیکی ہتھوں نہیں جان دینی چاہیے، جدوں موقع مل جائے نیکی کر لینی چاہیے۔ ویر سونیو پتہ نہیں دوبارہ موقع ملنا ہے کہ نہیں۔ اللہ دی قسم میں اتنے آ کے بیٹھا ہاں، تینوں اللہ دا قرآن سناندا پیا ہاں، تینوں نبی پاک دی حدیث سناندا پیا ہاں، پتہ نہیں اتھوں نکلنا ہے کہ نہیں، اتھے ساواں دیاں ڈوراں ٹوٹ جانیاں نے، ویندا نہیں روزانہ اموات ہوندیاں پیاں نے، لوگ کہندے ایتھے بیٹھا سی تے ہونی اٹھ کے چلا گیا ہے۔ پچھلے جمعے والے دن دا واقعہ ہے، 9 بجے دا ٹائم سی، میرے مامو زاد بھائی بالکل جناب صحیح سلامت تندرست چار پائی تے لیٹے نے، تے آدھے گھنٹے بعد پیغام اجل آئے، 9:30 بجے دنیا چھڑ کے چلے گئے نے۔ اللہ دی قسم زندگی دا کوئی بھروسہ کوئی نہیں، زندگی دا کوئی وسا کوئی نہیں۔ آج اللہ نے تن موقع دیتا ہے، فجر دا ٹائم ہو گیا ہے تے فجر ہتھوں نہیں جان دینی، زور دا ٹائم ہو گیا تے زور ہتھوں نہیں جان دینی، اثر دا ٹائم ہو گیا تے اثر ہتھوں نہیں جان دینی، مغرب دا ٹائم ہو گیا تے مغرب ہتھوں نہیں جان دینی، عشاء دا ٹائم ہو گیا تے عشاء ہتھوں نہیں جان دینی۔ کسے یتیم تے خرچ کرن دا موقع مل گیا تے فوراً خرچ کر لینے، کسے بیوہ عورت تے خرچ کرن دا موقع مل گیا تے فوراً خرچ کر لینے، کسے اللہ دے گھر بنان دا موقع مل گیا تے فوراً خرچ کر لینے۔ اللہ اکبر، کیونکہ جڑا وقت مل گیا ہے وہ دوبارہ نہیں ملنا، جڑا وقت گزر جانا ہے وہ دوبارہ وقت نہیں آنا۔ اللہ اکبر، میرے پیغمبر فرماتے ہیں ابو طلحہ انج کرنا، اے باغ اپنے چاچے دے پتران دے اندر تقسیم کر دے۔ میرے پیغمبر دے صحابی نے اپنا قیمتی باغ اپنے چاچے دے بیٹیاں دے اندر تقسیم کر دیتا ہے، تے مینوں تانوں پیغام دیتا ہے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ وَأُعِدَّتْ لِلْمُتَّقِينَ۔ دوسری حدیث سماعت فرمانا، نبی پاک تشریف فرمانے تے ایک نبی پاک دا صحابی آیا، کہنے لگا سونیو ایک کھجور میرے تے میرے گوانڈی دے درمیان رکاوٹ، انج کرو نا ایدے کونوں کھجور لے کے میں نو دے دے، مسند احمد دی حدیث ہے۔ میرے پیغمبر نے اس بندے نو بلایا، فرما دینے انج کرنا، اے کھجور میرے صحابی نو دے دے تے میں تنو جنت دیاں کھجوران دی گارنٹی دینا وا۔ اللہ اکبر، ایدہ اپنا دینے، یہ بڑے کرم کے فیصلے، یہ بڑے نصیب کی بات ہے، اپنے اپنے مقدران دی گالے، اپنے اپنے نصیبان دی گالے، کہندہ میں نو سودا وارنی۔ پھر قریب مریب نبی پاک دے صحابی قدر تے ابو داخدہ رضی اللہ تعالیٰ عنہ کو بیٹھے نے، کہندے نے سونیو ایک گال دا سونا، جڑا سودا اس بندے نہ لے وہ سودا میرے بھی نہ لے۔ اللہ اکبر، فرما دینے ابو داخدہ بالکل تو کھجور لے کے دے دے، تیرے واسطے جنت دی کھجور دی ضمانت۔ میرے پیغمبر دے صحابی گئے نے اس بندے کوڑے، کہنے لگے یار میرا باغ کھجوران دا بڑا قیمتی باغ ہے، اے باغ لے لے تے بدلے دندرو کھجور میں نو دے دے۔ کھجور خریدی ہیں تے میرے پیغمبر کوڑے آ گئے نے، کہندے نے سونیو او کھجور خرید کر کے میرے بھائی نو جس نو ضرورت دے کھجور دی میں او دے نام وقف کر دیتی ہیں۔ تے میرے پیغمبر بڑے راضی ہوئے، آپ فرماتے نے ابو داغدہ تو ایک کھجور دے بدلے اپنا سارا باغ اللہ دے رستے اندر دے چھڑے آئے، تے میں محمد تینوں خوشخبریاں دینا، اللہ تعالیٰ تیرے واسطے جنت اندر کھجوران دے چونڈ تیار کر چھڑے نے۔ اللہ اکبر، اگلی گالے دے نال بھی کمال اینڈ کر کے ایتھوں نبی پاک کو جنت دی خوشخبری لے کے تے اپنے باغ دے بنا جناب بننے تے جا کے کھڑے ہو جاندے نے، تے بیوی نو کہندے نے اللہ والیے آجا باغ بھی چھڑ دے تے کاروبار بھی چھڑ دے۔ ابو دادا گل کیے، کہن لگے میں اللہ دے نال سودا کر آیا ہاں، دنیا دا باغ دے کے بدلے جندر جنت دیاں کھجوراں لے لیاں نے۔ تے بیوی بھی کوئی اللہ والی سی، کہن لگی ابو دادا بڑا سونا سودا کر کے آئے، بڑا چنگا سودا کر کے آئے، دنیا دا باغ دے کے جنت دیاں کھجوراں حاصل کر لیاں نے۔ وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ، انہیں میرے پیغمبر دے صحابہ، اللہ صحابہ دے جذبے تے نیکی دے شوق دی گل ہوندی پئی ہے تے میرا دل کردا میں گرا لاواں او سوہنے نبی دے سوہنے یار صحابہ ہن، دین دی پہلی پہلی بہار صحابہ ہن۔ صحابہ دی گل تے ایڈی ٹلی سبحان اللہ، ہاتھ چوکے کو سبحان اللہ،
نہ صحابہ دی عزت دا مسئلہ ہے، صحابہ دے مقام دا مسئلہ ہے. اپنے دوویں ہاتھ چکو سینے دا زور لا کے محبت رکھو سبحان اللہ. سوہنے نبی دے سوہنے نبی دے سوہنے یار صحابہ گر دین دی پہلی پہلی بہار صحابہ گر علم اسلام دا دنیا تے لہرا گئے گر علم اسلام دا دنیا تے لہرا گئے گر تم گردہ دے رب تو او پا گئے گر تم گردہ دے رب تو او پا گئے گر لشکر حق دے لشکر حق دے لشکر حق دے او سالار صحابہ ہر لشکر حق دے او سالار صحابہ گر سوہنے نبی دے سوہنے یار صحابہ گر. کتے تسی بھی میرے نال مل کے پڑھو تے پتہ لگے جنہیں بیٹھے نے صحابہ دے چوکیدار صحابہ دے وفادار تے انہاں دی عزت دے پہرے دار بیٹھے نے. سوہنے نبی دے سوہنے یار صحابہ گر دین دی پہلی پہلی بہار دین دی پہلی پہلی بہار دین دی پہلی پہلی بہار صحابہ گر. میں پوری گرنٹی نال کہنا میری تقریر دے اندر جڑا ہون تک نہیں بولے انشاءاللہ تڑپ کے کہے گا سبحان اللہ. ذکر صحابہ وچ قرآن دے آیا ہے ذکر صحابہ وچ قرآن دے آیا ہے جنتی انہوں خود رب نے فرمایا ہے. اور ذکر صحابہ ذکر صحابہ ذکر صحابہ وچ قرآن دے آیا ہے جنتی انہوں خود رب نے فرمایا ہے. بے شک بے شک بے شک جنت دے حقدار صحابہ ہیں. ہر صحابی نبی ہر صحابی نبی نہیں بولے ہر صحابی نبی ہر صحابی نبی ہر صحابی نبی بے شک جنت دے حقدار صحابہ گر سوہنے نبی دے سونے یار صحابہ گر. اللہ تا قرآن کی اعلان کر رہے ہیں فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب ولكن البر من آمن بالله واليوم الآخر والملائكة والكتاب والنبيين وآتى المال على حبه ذوي القربى واليتامى والمساكين وابن السبيل والسائلين وفي الرقاب وأقام الصلاة وآتى الزكاة والموفون بعقدهم إذا آخذوا والصابرين في البأساء والضراء وحين البأس أولئك الذين صدقوا أولئك الذين صدقوا أولئك الذين صدقوا وأولئك هم المتقون. صدقے جا شان قرآن زندہ باد شان صحابہ زندہ باد زندہ باد زندہ باد. او پیڑی رون نالو چوپ چنگی نعرہ لانا دے جج نہ لاؤ. نعرہ تکبیر شان صحابہ مقام صحابہ بلندی صحابہ اصحابِ نبی جنتی جنتی اٹھ کے اصحابِ نبی جنتی اور بیٹھے رہو بیٹھے. اصحابِ نبی جنتی جو نہ مانے وہ جہنمی. حضرات تو جو کرنا نبی پاک علی اللہ
تھینک یو جزاک اللہ، اللہ سلامت رکھے، بارک۔ ٹائم تھوڑا میں نے تقریر کرن دے، توجہ کرنا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک نے صلوات و سلام دے صحابہ اللہ دی قسم نیکی دا موقع تھونی جان دے دے سن۔ نیکی دی جناب کوئی ٹائم مل جاندہ، وقت مل جاندہ، انہاں دیاں سوچاں نیکی والیاں۔ اللہ فرماتے نے فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربہ احدا۔ فرمایا تواڈے اندروں جڑا بندہ اللہ دی ملاقات دا شوق رکھ دے، انہوں چاہیے نیک عمل کریا کرے، نیک عمل کریا کرے۔ ویر سونیوں نیکی دا موقع تو نہ جان دیو۔ لو میں تنوں ایک دو مثالاں دینا چاہنا وا تاکہ تانوں گل سمجھ اندر آ جائے۔ نیکی والی سوچ بنا لو، نیکی والی فکر بنا لو، برائی دا نہ سوچیا کرو، نیکی دا سوچیا کرو۔ اے ویکھو نا نبی پاک نے صلوات و سلام دے صحابہ دا جذبہ، میرے پیغمبر دے صحابی سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ بیان کر دے، مسلم دے اندر دیگر حدیث دیاں کتاباں دے اندر روایت موجود ہے۔ ایک دن میرے پیغمبر دے صحابہ چل دے آئے، او صحابہ نے جنہاں اپنا سارا کچھ دین تو لٹا دیتا، اسلام تو لٹا دیتا، نبی پاک دی محبت دے اندر قربان کر دیتا، وطن بھی قربان کر دیتے نے تے بیوی بچے بھی قربان کر دیتے نے۔ آج چل دے میرے پیغمبر دے کول آیا کہ کہندے نے سوچ ویکھنا، فکر ویکھنا، جذبہ ویکھنا۔ کہندے نے سونیو ساڈے او ویر جڑے انہاں نوں اللہ نے دولتاں عطا کیتیاں نے، مال عطا کیتا، ساڈے نالوں اگے لنگ گئے نے۔ اللہ نبی پاک فرماندے نے کیویں تواڈے تو اگے لنگ گئے؟ کہندے نے سونیو نمازاں اسی وی پڑھنے ہاں تے نمازاں او وی پڑھدے نے، جناب روزے اسی بھی رکھنے آؤ، روزے وہ بھی رکھ دینے۔ سونے اللہ نے انہوں نے دولتاں دیتیاں نے، اللہ دے رستے دے اندر خرچ کر کے ساڑھے نالوں اگے لنگ گئے نے۔ میرے پیغمبر فرماندے نے صحابہ پریشان نہ ہو، میں تو ایک نسخہ دس دینا وا، ایک عمل دس دینا وا، وہ عمل تسی اپنا لو، اللہ تعالیٰ تانوں انہاں نالوں زیادہ شانہ عطا کر دے گا۔ اناسی دے رہن والے فیصل آبادی اردا کے رتوان والے دوستا ساڈا تے جذبہ ہے نا کہ ساڈے چاٹے دے پتر نے 3 فٹ تے بھرتی پائی ہے تے میں 5 فٹ تے بھرتی پانی ہے۔ ساڈی تے سوچے نا میرے چاچے دے پتر نے پراڈو لئی ہے تے میں 28 لینی ہے، میرے جناب چاچے نے جناب ایک فیکٹری لگائی ہے تے میں 2 فیکٹریاں لگانیاں نے، میرے رشتہ داراں نے فلاں پلادا بنا ہے تے میں فلاں پلادا بنانے۔ ساڈیاں سوچاں تے فکراں دنیا واسطے، لیکن نبی پاک دے صحابہ سوچ دے سن تے اللہ دی قسم نیکی دا سوچ دے سن۔ اللہ اکبر، اللہ کہندے نے سونے دسو نا نسخہ دسو نا اسی بھی عمل کریے تاکہ نیکی دے اندر اگے لنگ جائیے۔ میرے پیغمبر فرماندے نے جدوں بھی فرداں دی نماز پڑھدے ہوندے ہو ہر فرداں تو بعد 33 مرتبہ سبحان اللہ، 33 مرتبہ الحمدللہ، 33 مرتبہ اللہ اکبر پڑھ لیا کرو۔ یہ عمل تسی کر لو، اللہ تعالیٰ انہاں شانہ والے صحابہ، عظمتاں والے صحابہ تے مالدار صحابہ نالوں تانوں فضیلتاں عطا کر دے گا۔ میرے پیغمبر دے صحابہ نے سنیا نے تے عمل شروع کر دیتا۔ ایک گل سمجھانا چاہنا وا، میرے نبی پاک دے صحابہ کولے پاویں دولتاں تھوڑیاں سن تے پاویں بہتیاں سن، پاویں امیر صحابہ سن تے پاویں غریب صحابہ سن، اللہ دی قسم انہاں دے جذبے نیکی دے اندر اگے ودن دے، انہاں دے شوق نیکی دے اندر اگے ودن دے۔ ادھر جناب جڑے مالدار صحابہ سی اس وظیفے دا انہاں نوں ہی پتہ لگ گیا، ادھر جناب غریب صحابہ بھی وہ وظیفہ کر دے پے تے مالدار صحابہ بھی وہ وظیفہ کر دے پے۔ ہن جڑے کمزور صحابہ سن پھر چل دے نبی پاک کول آئے، آ کے کہندے نے سونیو او جڑا عمل سانوں دسیا سی او تے مالدار صحابہ نوں بھی پتہ لگ گیا تے میرے پیغمبر فرماندے نے ذالک فضل اللہ یؤتیہ من یشاء۔ فرمایا ہے اللہ دی مرضی ہے، اللہ دا فضل ہے، جدے تے چاہے جنہ چاہے کر دے وے۔ حدیث جنروں پتا چلے آپ صحابہ دی سوچ نیکی والی، صحابہ دی سوچ جنت والی، صحابہ دیاں فکر آخرت والی ہے۔ کو حدیث سماعت فرماؤ، نبی پاک دے صحابی حضرت ربیعہ بن کعب رضی اللہ تعالیٰ بیان کر دینے، میں نبی پاک نے صلوات و سلام دی خدمت کریا کردہ۔ حدیث پاک دل پاک نے علماء بیٹھے نے ذمہ دار نال گل کر لگاؤں۔ حضرت ربیعہ
نبی آپ فرماتے ہیں میں ساری رات تیار رہندا کہ نبی پاک کو حکم ارشاد فرمان تے میں اپنے نبی پاک دے حکم دی فرما برداری کراں کی کراں ساری رات جاگ دے رہندے سن سونے دی فرما برداری کرن واسطے تے اڈ دن جوان بھی جاگ دے رہندے نے ساری رات ٹک ٹاک دی بےہودگی ویکھن واسطے فیس بک دی گندگی ویکھن واسطے یوٹیوب دی گندگی واسطے انج کہہ لیے تے مبالغہ نہیں صحابہ جاگ دے سن سونے دی تابع داری کرن واسطے ساڈے نوجوان جاگ دے نے نبی پاک دی نافرمانی کرن واسطے اپنا جذبات شوق ہے نا نبی پاک دے جس طرح حضرت شیخ مولانا حوض صاحب حافظ اللہ فرما رہے سن حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دے بارے نال کہ حضرت عبداللہ فرماندے نے اسی روزیاں دے آن تو پہلا روزیاں دی تیاری کریا کر دے سن اپنے دل صاف کر کے اپنے دل صاف کر کے تے ساڈا کی حال ہے اسی حکومتی سرپرستی دے اندر رمضان دی تیاری کرنے ہیں بسنت منا کے 14 فروری شروع ہونے والی کئی بے غیرتاں بے شرماں بے حیاواں ویلنٹائن ڈے دا جناب شوق رکھے آتے سوچ رکھیے اللہ کو اپنی فکر ہے نا اپنی سوچ یاد رکھنا میں اپنے پائیاں دے نام پیغام دینا چاہنا کئی نوجوان ایسے نے نمازی بھی نے تلاوت بھی کر دینے روزے بھی رکھ دینے لیکن انہوں دی زندگی دے اندر کچھ ایسیاں چیزاں نے جدی وجہ کر کے روزے نمازاں سارا کچھ برباد ہو جاندہ ابن ماجہ دی روایت ہے حضرت سبحان رضی اللہ عنہ بیان کر دینے نبی پاک نے فرمایا قیامت دا دن گا میری امت دے کچھ لوگ آنگے انیاں نیکیاں لے کے آنگے جی میں تہامہ پہاڑ ہندے تے ویندیاں فجعلناہ حباء منثورا اللہ انہ دیاں نیکیاں ہوا دے اندر اڑا دے گا صحابہ بڑے پریشان ہوئے سونے ہوں وہ کون لوگ نے سانوی دسو نا تاکہ اسی انہاں لوگاں تو انہاں عملہ تو بچ کے رہیے میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ تو آڑے پائی ہونگے نمازاں پڑھن والے ہونگے لیکن انہاں دا قصور ہوئے گا کہ انہاں دیاں تنہائیاں دے اندر نپاکی ہوئے گی انہاں دیاں تنہائیاں دے اندر گندگی ہوئے گی اسی مسجد دے اندر امام چنگے ہاں خطیب چنگے ہاں وکیل چنگے ہاں پروفیسر چنگے ہاں ڈاکٹر چنگے ہاں وکیل چنگے ہاں جج چنگے ہاں تاجر چنگے ہاں دکاندار چنگے ہاں لیکن جدو تنہائی جمدر جانے ہاں ساڑیاں تنہائیاں جمدر بڑی گندگی آگی اے فیس بک اور ٹچ موبائل نے بڑے بڑے نمازیاں دیاں نمازاں برباد کر دیتیاں بڑے بڑے نیک لوگاں دیاں تنہائیاں نپاک کر دیتیاں ویر سوڑیوں رات دا جذبہ تے سوچ رکھنی ہے تے حضرت ربیعہ بن کعب جیسی سوچ رکھو فرماندے نے میں جاگ دا رہندہ ساں کہ نبی پاک حکم فرمان تے میں اپنے نبی دے حکم دی تابع داری کراں کی خیال ہے سانو بھی تابع داری کرنی چاہی دی ہاتھ چکو خواہ ماشاءاللہ دو میں چکو این جی ماشاءاللہ چہرے آتے پھرو خواہ کوئی تابع داری ہاتھ میں چاہی بولو جنہ دے ہاتھ چاہیے اللہ تعالیٰ انہوں نے سلامت رکھے جنہ دے ادھی کدھی آئی اللہ پوری کرن دی توفیق عطا فرمائے تو جڑے ماشاءاللہ آج تازی جمعے والے دن کئی بندے جمعہ پڑھن واسطے تازی شیو کرا کے آندے نے اللہ انہوں نے داڑھی رکھن دی توفیق عطا فرمائے اللہ اکبر صحابی کہندے نے میں ساری رات جاگدا رہندا نبی پاک نے صلوات و سلام کو میرے ارشاد فرمان تو میں نبی پاک نے صلوات و سلام دے کہنا من آپ دی فرما برداری کراں ایک دن نا میں رات دے وقت نبی پاک نے صلوات و سلام نو وضو کروا رہا ہوں تے آپ فرماندے نے ربیہ سوال کر میں اللہ تعالیٰ کو تینوں لے کر کے دیواں صحابہ دے سوٹ تے فکر تو صدقے جاواں میرے پیغمبر دے صحابی نے منگیا بھی تے کی منگیا فرماندے نے سونیو اسالو کا مرافتا کا فی الجنہ سونیو اگر رب کو کچھ لے کے دینا چاندے دے تے جنت دن اپنا ساتھ ہی لے کر کے دے دیو بڑی رفاقت ہی لے کر کے دے دیو تے میرے پیغمبر فرماندے نے فَإِنِّي عَلَى نَفْسِكَ بِكَثْرَةِ السُّجُودِ اور ربیہ جنت اندر میرا ساتھ چاہنے تے انج کر زیادہ تو زیادہ سجدے کریا کر رمضان دا مہینہ رہے آج نبی پاک نے صلوات و سلام دی حدیث دا مصداق بن جا لمبے لمبے سجدے لمبے لمبے قیام کریا کر اللہ دا بن کے سگنا
مہمان یارے آئے کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے او سبحان اللہ اللہ دا کیوں بھی تیاری ہے انشاءاللہ مومنہ نو چار جڑے نے تے منافقان دے 14 بجے ہوئے نے رمضان کیوں آ رہے ہیں مومن بڑے راضی نے اللہ دا بڑھ کے سگنا مہمان یارے آئے کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے عقیدے نو ٹھیک کر لو دامن تو گیت پڑھ لو سنت نبی تے چل کے اللہ نو راضی کر لو سنت نبی تے چل کے اللہ نو راضی کر لو رب نو منان رب دا احسان یارے آئے کر لو تیاری لوگو کون آ رہے ہیں کون آ رہے ہیں کون آ رہے ہیں کر لو تیاری لوگو رمضان آ رہے مدنی دیا مریدو جنت محل خریدو معافی دا کر کے اعلان نفرت غصے نو پیجو مدنی دیا مریدو جنت محل خریدو معافی دا کر کے اعلان نفرت غصے نو پیجو نفرت مٹان رب دا انعام یارے آئے کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے اور انشاءاللہ امام دادا کر دین والا سینے ٹھنڈا پان والا جملہ رو دے داران لی جنت باب الریان بابے اہل قرآن دے سر تے سجنا حسین تاجے اور رو دے داران لی جنت باب الریان بابے اہل قرآن دے سر تے سجنا حسین تاجے بڑھ کے رمضان یارو فوزان یارے آئے کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے فرمایا وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ وَأُعِدَّتْ لِلْمُتَّقِينَ فرمایا جنت واسطے جلدی کرو جنت واسطے جلدی کرو لوگ حدیث پاک سنو امام تادا ہوئے نبی پاک نے فرمایا من انفق زوجین فی سبیل اللہ جڑا بندہ اللہ دے رستے دے اندر جوڑا خرچ کر دائے اللہ دے رستے دے اندر 2 دیسی مرگیاں لے کے مولانا نبی برمان صاحب نو کھلا دیندہ ہے من انفق زوجین فی سبیل اللہ جتھے مسجد بن دی پئی ہے 2 بوریاں سیمنٹ دیاں لے کے دے دیندہ ہے جتھے اللہ دا کار بن دا پہ 2 ٹرالیاں اٹھان دیاں لے کے دے دیندہ ہے من انفق زوجین فی سبیل اللہ جتھے کو اللہ دے کار دا لینٹر پہندہ پہ ہے تے اتھے ماشاءاللہ 2 لاکھ روپیہ 2 دتھیاں لاکھ دیاں لینٹر دے اندر حصہ پا دیندہ ہے الغرض جتھے ضرورت ہے اللہ دے رستے دے اندر 2 جانور خرچ کر دیندہ ہے صدقہ کر دیندہ ہے اللہ اکبر اللہ تے سنو دی سنو نبی پاک نے صلاۃ و سلام نے فرمایا من انفق زوجین فی سبیل اللہ جڑا بندہ اللہ دے رستے اندر جوڑا خرچ کردا ہے کی خرچ کردا ہے قاری صاحب دی خدمت کر لگیا 2 نوٹ کڈیا کرو او پاویں سبد ہون ہے ہاں گولڈن رنگ دے ہون نا وہ بہت اجر ملدا ہے اللہ توجہ کرنا نبی پاک نے صلاۃ و سلام نے فرمایا من انفق زوجین فی سبیل سامنے ہو کے بیٹھو تو پیچھے ہو کے کیوں بیٹھے لاگے ہو توڑے مطلب دی حدیث سنان لگا رحمت کائنات جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے فرمایا من انفق زوجین فی سبیل اللہ جڑا بندہ اللہ دے رستے دے اندر جوڑا خرچ کردا ہے نبی پاک نے صلوات و سلام فرماندے نے قیامت دا دن ہوئے گا ادھر میرے ول توجہ کرنا اپنیاں سوچاں بڑھاؤ فکراں بڑھاؤ جنت والیاں آخرت والیاں نبی پاک فرماندے نے جوڑا خرچ کرنے والا اللہ دے رستے دے اندر 2 پلاٹ مسجد دے نام لا دیتے 2 پلاٹ اللہ دے گھر دے نام لا دیتے 2 لاکھ روپیہ ایک جناب لاکھ لاکھ دیاں دتھیاں اللہ دے رستے دے اندر دے دیتیاں بڑے پیار نال بڑے ادب دے نال 2 مہنگے دے سوٹ لیا کر کے حبیب الرحمان مدن سوری صاحب نو دے دیتے لو جی کاری شاہ رمضان دا مہینہ آ رہے اے سونے سونے جوڑے لے کے سوا کے پاؤ تے جمعے پڑھاؤ توانو بھی ثواب ملے تے سانو بھی ثواب ملے یعنی اللہ دے رستے دے اندر جوڑے جوڑے خرچ کردا جاندا جتھے موقع اے ضروری نہیں کہ بندہ لکھاں وچ ہی خرچ کرے اللہ دی قسم رب نیتاں ویندے رب گنتی نہیں ویندا بندہ 10 والے 2 نوٹ بھی اللہ دے رستے دے اندر خرچ کر لیندے رب نو بھی بڑے چنگے لگدے نے من انفق زوجین فی سبیل اللہ رب بندہ اللہ دے رستے دے اندر جوڑا خرچ کر دے این کر کے جنتی دروازیاں تے جنت دے دربان کھڑے ہون گے اے بندہ جدوں میدان محشر دے اندر جائے گا اللہ دے رستے دے اندر جوڑے جوڑے خرچ کرن والے نو جنت دے دروازیاں تو آوازاں پین گیاں یا عبداللہ آدھا خیر اے اللہ دے بندے آؤ اے تیریاں 2 اٹاں جڑیاں مسجد دی تعمیر دے اندر لگیاں سن اے تیرے 20 روپے جڑے 10 دے نوٹ اللہ دے گھر دے اندر خرچ ہو گیا سن اے تیریاں 2 سیمنٹ دیاں بوریاں اے تیریاں 2 گندم دیاں بوریاں جنہاں طالب علماں نے کھادا تے جناب تعلیم حاصل کی تھی فرمایا آڈا دنیا تے جڑیاں نیکیاں کردا رہے اے تیریاں نیکیاں دا سلائے جنت دے ایس دروازے وچوں داخل ہو جاؤ پھر نبی پاک نے تھوڑی جی وضاحت فرمائی آپ فرماتے ہیں نمازی بندیاں نوں باب الصلاۃ دے اندر جنت وال بلایا جائے گا مجاہد بندیاں نوں باب الجہاد دے اندر جنت وال بلایا جائے گا صدقہ کرن والیاں نوں باب الصدقہ دے اندر رب جنت وال بلایا جائے گا تے روزے رکھن والیاں نوں باب ریام دے اندر جنت وال بلایا جائے گا تے میرے پیغمبر جنت دے دروازیاں دا تذکرہ کر رہے نے تے اس جناب مجلس دے اندر نبی پاک دے ابو بکر بیٹھے نے واہ ابو بکر میں تیری سوچ تو صدقے جاواں واہ ابو بکر میں تیری فکر تو صدقے جاواں قرآن میں نہیں بولدا پیا فرمایا ولا کن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان ہم الراشدون اللہ فرماندے نے انہاں دے دلاں دے اندر نیکی دا شوق ہے تے گناہاں تو نفرت ہے فسق و فجور تو نفرت ہے اللہ کو اکبر ابو بکر بولے ابو بکر کون بولے ایک باری محبت نال یار غار دا نام لو کون بولے کون بولے ابو بکر بولے کون بولے ابو بکر بولے کون بولے جوڑی رل کے ستی ہے یاران دی کھیڑ گا یار مقدران دی صدیقی تے بولو تے کھول کے بولو سجا چکے کو سبحان اللہ اتے او صدیق اکبر گئے لوگو دیدی مغرت احمد چڑھیا ساری خلقت تو پہلا جس کلمہ رسول دا پڑھیا تے رو دے غشریو خاریو تھی سی جڑا نام صدیق تو چڑھیا ساڑھے دقدار گا جنت دا او جنہیں لڑ صدیق دا پڑھیا تے جڑا خاک نہیں مرندہ گئے درنو او دین یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لائن تے نہیں آیا تے جڑا رات دی عمر دا منکر گئے او بشر جے دین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک تا وقت سچ زمین
تے نہیں آیا او جوڑی رل کے ستی ہے یاراں دی اے کھیڈ گا یار مقدراں دی شالا خیر ہوئے حبداراں دی اے کھیڈ گا یار مقدراں دی ایک یار نو یار صدیقہ دل آقا دا خاص رفیقہ دل ایک یار نو یار صدیقہ دل آقا دا خاص رفیقہ دل قرآن جی دی تصدیقہ دل اے کھیڈ گا یار مقدران دی گالا یہ لگ دے گتے سنا دے گا دوجا یار نبی دی دعا ہوئے جنوں بھیج آیا آپ خدا ہوئے اے تجھا یار نبی دی دعا ہوئے جنوں کھلیا آپ خدا ہوئے اگلا جملہ کنجوسی بالکل نہیں چلے گی سمجھ آئے تے محبت اور سبحان اللہ کہنی گے دوجا یار نبی دی دعا ہوئے جنوں بھیج آیا آپ خدا ہوئے او جدہ سورا شیر خدا ہوئے او جدہ سورا شیر خدا ہوئے کھیڈ گا یار مقدران دی ابو بکر بولے کہندے نے سونیو جنت دے دروازے دا تذکرہ کر رہے جے کوئی ایندہ بھی ہوئے گا جنہوں جنت دے 8 دروازیاں وچوں آواز بہے گی میرے پیغمبر فرماندے نے ابو بکر نعم وَأَرْجُو أَن تَقُونَ مِنْهُمْ ابو بکر میں نو امید ہے جنہوں جنت دے 8 دروازیاں وچوں آوازاں پین گیاں انہاں دے اندر میرا ابو بکر تو بھی شامل ہے ایسا آبادی سوچ ہے میرا ادھا کا موضوع ہو گیا ہے ادھا رہ گیا انشاءاللہ پھر جدو دوبارہ آوان گے ایتھو شروع کران گے اللہ رب العالمین میری تواڈی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اللہ سانو اپنیاں سوچاں بدلن دی توفیق عطا فرمائے ہاں فاسٹ ہونا ہے تے نیکی دے معاملے دے اندر فاسٹ ہو نیکیاں زیادہ تو زیادہ کرو اور نیکی دا موقع ہتھوں نہیں جان دینا رمضان آ رہے ہیں کی آ رہے ہیں بولو کی آ رہے ہیں انشاءاللہ نیکیاں دا موقع ہتھوں جان دینا اے ماہ رمضان رب کے مہمان تیرا آنا مبارک ہو کو سبحان اللہ مولانا قاری خالد مجاہد صاحب حافظہ اللہ انہاں دے لکھے ہوئے جملے بڑی دیر تو گونج رہے نے اللہ حضرت قاری صاحب نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے اے ماہ رمضان رب کے مہمان تیرا آنا مبارک ہو رکھیں گے روزے پڑھیں گے قرآن تیرا آنا مبارک ہو تو رحمت کا مگینہ گئے تو بخشش کا خزینہ گئے چڑھ جائیں گے گناہ بنیں گی نیکیاں تیرا آنا مبارک ہو بڑھ منتظر ہیں تیرے ایمان والے قرآن والے ایمان والے قرآن والے پڑھیں گے قرآن رکھیں گے روزے پڑھیں گے قرآن تیرا آنا مبارک ہو اللہ میری تواڈی حاضری قبول فرمائے اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرمائے محترم بھائی عرفان تور صاحب اللہ انہاں دے رزق مال جان دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے اے محک تے میں نہیں بول رہا سا پیچھے کچھ بول رہا سی جی ان دی تقریر کرانی ہوئے نا ہاں ان جی اللہ تعالیٰ سلامت رکھے اللہ برکت دے جی اللہ ساڈا ساریاں دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے بڑا سونا ماحول ماشاءاللہ مسجد دا اور بڑا معطر ماحول اور پر رونق ماحول اور ماشاءاللہ مزہ آ گیا ہے پہلی دفعہ تھوڑی زیارت کر کے اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرمائے اللہ مسجد دے خطیب مولانا حبیب الرحمان مدن پوری حافظہ اللہ اصل وچ خطیب دا پتہ لگدا ہے او دی
ਮੁਕਤਦੀਆਂ ਤੇ ਸਾਮਾਈਨ ਤੋਂ ਤੇ ਤੁਹਾਡਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਹ ਬੈਠਣਾ ਜ਼ੌਕ ਨਾਲ ਦੱਸ ਰਿਹਾ ਸੀ کہ مولانا حبیب الرحمان صاحب با ذوق بندے نے. اللہ انہاں دی زندگی دراز فرمائے. سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک.